حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکنہ ورزقات و تمتعہ فیہا طویلا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کرب و کرب المؤمنین بحق الاخیک الحسین علیہ السلام اللہم ارزقنا شفاۃ الحسین علیہ السلام یوم الورود بحق محمد وعلی والفاطمہ والحسن والحسین صدقے مالک خادم صاحب دی پر خلوص صفے عذاب چھئی منظور فرما میرے تو پہلے مولد عظیم عزاداران دی حاضری میں حقیر دی نوکری تسا تمام آباب دا سنیا اپنی مقدس بارگاہ وچ منظور تے مقبول فرما کریم اللہ اس ذکر صدقہ اس گھر دے جتنے مرحومین بالخصوص خادم صاحب دے والد محترم محرم الحرام تو پہلے جانے فرند کچھ فرمائے گئے ہیں مالک ذکر صدقہ انہاں دے درجات بلند فرما جتنے ہاتھ کریم اللہ تیری بارگاہ بلند ہیں مرن تو پہلے سارا نو روضہ شبیر دی زیارت نصیب فرما دعا چنگی ہوئے آمین ضرور رکھنے چاہتے کریم اللہ لکھاں تے کروڑاں دی حقہ دعا پردے آلے وارث دے ظہور اشتاجیل فرما کریم اللہ جتنی جولیاں پتراں واسے سکھ دیاں حیاتیاں لے ماتمی فرزند عطا فرما بے گھرانو اپنے گھر نصیب فرما بے رزقان والی خراسان دی نالائن دا صدقہ وسیع رزق عطا فرما ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو اللہم صلی علی محمد نوال محمد نعرہ تکبیر نعرہ رسالت یک زباؤں کی کل ایمان نعرہ حیدری سارے دی اجازت ذکر پاک دا آغاز کریے جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتداؤت بواز بلند صلوات صلی اللہ محمد والے محمد مہربانی حضور اشرف الانبیاء والمرسلین نبی دعوت صلوات صلی اللہ محمد والے محمد الذی جعلنا من المتمسکین بولایت امیر المؤمنین نعرہ حیدری ذکر نسل نصیب ہوئے بابا ذکر نسل نصیب ہوئے مالک سلامتی فرماوے وزود دی سید سکلائن شمس المشرقین والمغربین جد الحسن والحسین غدیری نعرہ حیدری شجر آباد ہوں شجر آباد ہوں بلے ہوں جی بورے آلیاں رول گئیاں نہیں علی دیاں شریف پردیدار دیاں تنوہاں 283 آلیاں گھٹ بندے آئے کیتی ہے میں آکھین علی دیاں شریف پردیدار دیاں تنوہاں شریفانو دیاں تنوہاں چوکیاں پیاریاں دیاں بابا جان 2 میں 17 آکڑیاں جنید کیا آیا بیٹھے تے قضا نہ ہو سی 12 محرم میں
الذي قال وقت ودائه من الخيام يا زينب وَيَا اُمِّ کلثوم علیکُنَّ منی سلام میریاں تسیاں بھینی ہون اللہ دے حوالے دھیاں دے برکن ماں حسین دی صفحہ عذاب شاہی منظور بانیان مجلس صاحب دو ہاڈی موجودگی ویچ حضور میں ایک زیارت ناہیہ دے جملہ تیرا میرا امام زیارت ناہیہ دے وچ رات رو کے پہ فرمائندن اللذی جسمو اریانا بھورے آلے آجین دے تان دے کپڑے لٹے گئے انشاءاللہ کسے گاہ میں چاہے نہ کریں انشاءاللہ کسے گاہ میں دیاں دے برکیوں نہیں دیاں دے برکیوں نہیں بابا جان دل چاہندہ ہے جو میں چار ارمان اتنے پد کر کے آیا تو میرے بہرا اتنا اس طرح چاہت نال بلائے جنید کیا آیا بیٹھے تو قضا نہ ہو سیا دل چ حسین دا ارمان آئیا تے گھر دا رام چھڑ کے آیا بیٹھے یا رب وچ جہان تے دل پر حسین انتظار خادم برا نہیں یہ ذکر دا صدقہ مالک بزرگاں دے درجات بلند فرمائی یہ ذکر دا صدقہ بھائی اسد نو مالک حیاتیاں لوارث عطا فرمائی حسین دے سونے یوسف دی پاک نالین دا صدقہ بابا جان اگلی 70 جیڑے جوان بھرا ماتمی انہاں دے واسطے آو کھاؤ لتھازین تو اکبر زہرہ جائیاں آئے قبول زہرہ جائیاں مکان قبول ماں حسین دی کھلیاں بائی کرنا شام دی آئیاں راضی آنے بابا چاچو جان دو جملے سننے نیاز مولا اللہ بھامیں جیڑا مقصد گھر کے آیا ہے زہرہ دلال پورا کر کے ٹوری چاچو جان دو ہاڈی ہانی دی قسم اکبر دے بابے پوری زندگی ترائے کام نہیں کیتے خاتم بھیرا سوال کرا بید رضا کیڑے کیڑے کام حسین نہیں کیتے پہلا کام حسین تکھا بھجیا نہیں تیری ہانی دی قسم جیڑے ویلے پتہ لگا جو میرا نانے دیاں شکلالا جھاڑ پیا جیڑا ساری زندگی تکھا نہیں بھجیا ہون فوجال پاسے بھاج پیا حکل مار کے پوچھ دا ودائے کتھے لٹھا ہے او میرا نانے دیاں شکلالا ہون رنہ ہے نا ہون رنہ ہے ماں حسین دی ہائے قبول اکبر دا بابا ہائے قبول برو ماں حسین دی ہائے قبول حکل مار کے پوچھ دا ودائے کتھے لٹھا ہے او میرا نان دیاں شکلالا بچڑا بابا جان جملہ حساب سننا پہلے کام بھائی جان حسین ترکھا بھجیا نہیں دوجہ کام اکبر دا بابا پوری زندگی ویچ کدائیں بھی اچھا رنہ نہیں جیڑے ویلے اکبر دی لاش تے آیا ہے حسین دا اچھا رنہ ہے جو بھیڑا خیمے دے دار تے سنے آئے حکل مار کی آدھی اما فضا انج پیا لگ دائے جو میرا حسین روندہ تو رو نہ رو اکبر دا بابا تا روندہ رہے تو رو نہ رو کھلیاں بائی کرنے ماں حسین دی مکان قبول فرماوے اکبر دا بابا ہائے قبول فرماوے بی بی آدھی اما فضا انج پیا لگ دائے جو میرا حسین روندہ کھڑا ہے بابا جی 3G70 تے جے ہائے نہ نکلی تا اپنے مقدر دا گلہ کریں بھائی جان پہلا کام حسین ترکھا بھجیا نہیں دوجہ کام حسین اچھا رنہ نہیں ممبر حسین تے کھلا جھوٹ بولا باروے دا مجرم ہوا
اکبر دے بابے پوری زندگی کدائی بھی کہنو بدعا نہیں کی تھی جیڑے ویلے اکبر دی لاش تے آیا ہے ہاتھ بلند کر کے آدنو ظالمہ شالا تیری نسل برباد ہوئے سیدہ دا میریاں بھیڑا دا پلہ ماری آئی میرا نانے دیا شکلال اکبر دا بابا ہائے قبول اکبر دا بابا ہائے قبول حکل مار کیا دے میری نانے دیا شکلال مارے آئی میری بھیڑا دا پلہ مارے آئی بابا جی حضور جملے سنے ہر کوئی آدھے کربلا دے وچ حسین نو بڑے زخم آئین مان لے دیں اکبر دے پتر دلا چاکے ولیا اکھی دا نور موک گیا بڑا زخم ہوئے جیڑے دھیاں لے بیٹھے خادم بھیرا عباس دے بھیرا دے کٹی ہوئے بازو چاکے ولیا کمر دا زور موک گیا بڑا زخم ہوئے ممبر حسین تکھلا جھوٹ بولا بار میں دا مجرم ہوا شبیر نو اپنی مقتل چوس ویلے وڈا زخم ہویا جدہ اپنی مقتل چاپڑے قاتل کولو دھی برندی جٹھی ہے او سویلے حکل مار کے آدھا میری اللہ ہون میں غریبا زہرہ جائیاں ہے قبول فرماوان زہرہ جائیاں ہے قبول فرماوان شام دیائیاں رضا حکل مار کیا تھا میری اللہ میں کیڑا غریب ہاں میں دھی بھی نہیں چھڑا سنگیا بھائی جان ممبر حسین تے کھر کے منت کریں دا رانا دھیاں نو برکے دا دسیا کار بابا جی وین سننے نیاز مولا دھیاں دے برکے ہو نہیں اس سے برکے دی عزت پچھنی ہوئی کربلا حسین تو پوچھ جیڑا اکبر جا پتر دلا چاکے شمع دے خیمے دے بارو آیا کھڑا حکل مار کے آدنو ظالمہ میری بھیڑ دے برکے دی زمانت دے میں متن اکبر دا قتل معاف کرے نا سیدہ دا متن سمجھے میں نو پتر پیا مرے دا میں نو بھیڑ دا کریم اللہ جتنی ہنجوں آئیاں امام حسین بادشاہ دے مرم شمار فرما اے ذکر دا صدقہ بھائی جان دے بزرگ محترم جہاں نے فاند کوچ فرما گئے خادم بہرا دے مالک انہاں دے درجات بلند فرما کریم اللہ حسین دے سونے یوسف دا صدقہ بھائی اسد نو مالک حیاتی اللہ ماتمی فرزند عطا فرما اور جتنے حاضرین مجلس وچ بے اولاد بیٹھن اے ذکر دا صدقہ مالک حیاتیاں لے وارث ماتمی فرزند عطا فرما بیمارانو صحت کلی نصیب فرما بے گھرانو اپنے گھر نصیب فرما سارانو حج و زیارات نصیب فرما ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو اللہم صلی اللہ محمد عبادت ہے قصہ مکمل 283 علیہ بھائی خادم دوہاڑی موجودگی وچ فضائل دا آغاز کرن لگا گل میں اودے نال کرن لگا جیڑا بندہ سویرے اٹھ کے باب الہوائے سرکار دے علم نو جھکنا چومنا سلام کرنا ثواب سمجھدا ہے جیڑے علم والے دے نوکر بیٹھے ہو جیڑے غازی دے نوکر بیٹھے ہو بھائی جان 2:17 بابا جی پیور پنجابی تے سرائکی دی دین لگا بابا جی میں آکھ رہا مینوں مشکل ہے تو نے ڈر لگدا مینوں آسرا قدر شناس دا ہے بھائی جان مینوں مشکل ہے تو نے ڈر لگدا مینوں آسرا قدر شناز دا ہے دوجی 70 تے وانڈے لگا بھائی جان مینوں مشکل ہے تو نہیں ڈر لگدا ویکھنا چاہنا باب الہوائے سرکار دا کیڑا کیڑا ٹکر کھاندا ہے بھائی جان مینوں مشکل ہے تو نہیں ڈر لگدا مینوں آسرا قدر شناز دا ہے مینوں اللہ تعالی وی انج لگدا ہے میرے سر تے ہاتھ عباس دا ہے بسم اللہ جی ٹھیک ہو گیا مینوں علم تلے بھی انج لگدا ہے میرے سر تے ہاتھ عباس دا ہے 2:17 جیڑا علی بادشاہ دے پترہ دا کھاندے بھائی جان رزق علی کے بیٹوں کا سردار سکندر کھاتے ہیں عرشی فرشی خاکی نوری مسک لندر کھاتے ہیں کیسا شرف یہ بخشا ہے حسین کی ماں نے غازی کو ہاتھوں والے صدیوں سے بے ہاتھ کا لنگر کھاتے ہیں مالڑ میں میرا علمہ بھائی
بھائی مالک سلام دی فرما بھائی جان علی بادشاہ مریے پتران دی صفت دید مولا فرما رہے ہیں آج میرا دل چاہتا ہے میں اپنے کسی پتر دا حملہ ویکھا حسن بادشاہ وقت کیا بابا میں جاواں علی بادشاہ فرمایا نہیں حسین بادشاہ کہا بابا میں جاواں علی بادشاہ فرمایا نہیں دوئے بھرا پیو دے قدمہ تے ہاتھ لا کے دن کیوں بابا میرے کائنات بادشاہ فرمائے میں گل کیتی یہ اپنے پتران دی تسی مباہلے تو بعد او نبی دے پتر علی بادشاہ ٹردے اتھا ہیں جتا حضرت عباس غازی بادشاہ کھلوتے ہیں پتر دے سر تے ہاتھ رکھ کے دن عباس تیار ہونا دل چاندے تیرے ایک حملہ ویکھاں بس جی بابا جی عباس بابے دے خیمے گیا تے عباس آئی جدہ بابے دے خیمے چو باہر نکلا تے عباس علی بن گیا خود علی دی زر علی دی نالین علی دی تلوار علی دی راوار علی دی عباس پورا بابا علی بن کے ہوئے گھوڑے دی زین تے سوار امام حسین بادشاہ نے نپیے بھراد راوار دی واگ نپ کے نپ جڑا فوج دے وچ آ کے امام حسین بادشاہ نے بھراد دا تعارف کرائے میں قصیدے دے رنگ اچ پڑھ لگا امام حسین بادشاہ فرما رہے میرا لما والا ویرے جکوا دھن لوگ جرارے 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 میرا بھائی جان بار بار آکھریا میرا لما والا ویرے امام حسین بادشاہ جیڑا پھرا دا اگلا تعارف کرائے بھائی جان نے مولا عدل لوگ جرارے میں ویک سکاؤڑ رکے چھے میں ویک سکاؤڑ رکے چھے میں ویک سکاؤڑ رکے چھے میرے غازی دا حکوارے بڑی مہربانی بابا جان شکریہ سر جڑے ویلے غازی بادشاہ نے حملہ کیتا ہے انہیں ٹبے دے کھلیان مالک اشتر بادشاہ مالک اشتر بادشاہ دی دید پائے گئی ہے امیر کائنات بادشاہ لے پاسے بھاج پہ آئے مولا دے قدمت ہاتھ لاکا دیالی بچڑے جونی فوج وڈی آئی ہے سیرہ وڈا آئی ہے لشکر وڈا آئی ہے جنگ وڈی آئی ہے محاذ وڈا آئی تسی آپ جاؤ ہاتھ تسی عباس رو کیوں بھیج آئے امیر کائنات بادشاہ مالک اشتر الپاسے ویکھے دے پرشان نہ ہو جنو منگیا پاک بطولے میرا غازی او شاکارے مہربانی حضور مالک سلام دی فرماوے امیر کائنات بادشاہ مالک ترال پاس سوے کے پیادن پرشان نہ ہو جنو منگیا پاک بطولے میرا غازی او شاکارے جنو منگیا پاک بطولے میرا غازی او شاکارے ہر ایک دی گردن اڑسی ہر ایک دی گردن اڑسی اد چل سی جا تلوارے مہربانی بابا جان مہربانی حسین بسم اللہ جی مہربانی حضور مال بختہ جزافہ فرما مالک سلام دی فرما بابا جان بھائی جان تاریخ لکھ دیئے جے ویلے باب الہوائی سرکار غازی بادشاہ نے حملہ کیتا ہے لوگ بھائی دے سجے آئین منہ کھبے ہوندائی لوگ بھائی دے سجے آئین منہ کھبے ہوندائی ہر کوئی آدھا بھجو علی آگیا ہے نتسو علی آگیا ہے بھجو علی آگیا ہے بھائی دبا بند دکھانتے باس ہاتھ رکھا پیدا نا جینا آج بھجن نہ دے ساتھ کونا ہون دے سفرارے بڑی مہربان بابا جان حوصلہ بجا دے شکریہ بھائی دبا بندے دکھانتے عباس نے ہاتھ رکھا پیدا نا جینا آج بھجن نہ دے ساتھ کونا ہون دے سفرارے آج بھجن نہ دے ساتھ کونا ہون دے سفرارے مکلو کی عباس چھڑے دے مکلو کی عباس چھڑے دے میرا پیو حیدر کرارے بڑی مہربانی صاحب حوصلہ افزائی دے شکریہ بابا جی جھلی دنیا ذکر علی نو روکن تے لگ گئی کدیں اے سوچنے بھی نہیں کہ ذکر علی رک جاسی اے 1400 سال لگ گئے تو کہیں 14,000 سال لگنے اے رک نہیں سکدا آؤ تا ایک قصیدہ رانگے ایک 70 دیتی ہوئی نا بابا جا کدی ذکر علی دا رکنا نہیں کدی ذکر علی دا رکنا نہیں کدی پچھلے بھائی نہیں دے مولا
کدی ذکر علی دا رک بھائی جان سوال کروا عابد گل جے کیتی کو دلیل بابا جی ہائے علی بابا جان دلیل رکنا نہیں رو بھاوے لکھ تو کر لے سازشا بھاوے لکھ کر لے سازشا کدی اللہ میں عباس دا جھکنا نہیں بابا جان محرم الحرام تو پہلے کچھ لوگ آکھڑا شروع کر دے دن عزداری دے روٹ بڑھواؤ عزداری دے فرمن بڑھواؤ انہاں لینا دیا کھچا کر پا کے آگرہ چنگیاں نے چھوڑ دو عادتہ گندیاں چنگیاں نے چھوڑ دو گندیاں ماتم حسین لاوے تو پابندیاں ماتم حسین آئیدہ سنے تو پابندیا تو تھا موقع وجڑا مکڑا نہیں تو تھا موقع وجڑا مکڑا نہیں کدی اللہ میں عباس دا جھکڑا نہیں بس آؤ اس گھر نو رو لئیے جنہاں دا گھر اپنا ہائی تے ران کسے نہ دیتا بابا جی علی دیاں دھیاں جیندے آسرے تے ماں زہرا دی قبر چھوڑ کے ٹور پہیاں بابا جی کربلا دے میدانچ اکبر دا بابا دو ویری انج رونا ہے نا جی میں بی بیاں رونیاں سوال کرو عابد رضا کیڑے کیڑے موقعیں تھے بابا جی پہلا موقع اس ویلے انج رونا ہے جیڑے ویلے مسئلہ ہندے پتر دی لاش چاہ کے واللہ ہے نا تے حسین انج رونا ہے جی میں بی بیاں رونیاں دوجہ موقع کیڑا بڑھا ہے جیڑے ویلے عباس بھیرا دی پھٹی ہوئی مشک کٹے ہوئے بازو چاہ کے جنگ علی تبرکات چاہ کے جیڑے ویلے خیام واللہ ہے نا بہنہ دے کول تے حسین اس ویلے بھی انج رونا ہے جمیں بی بیاں رونیاں بھائی جان دوہاڑی لڑ دی آئیں دی قسم شام دے وچ ایک یمنی مندے باکر دے بابے تے سوال کیتا ہے مولا میں سنے دوہاڑا بابا ہر لاش چون گئن تے اس لاش تے کھلو کے وین بھی کیتے نا لازاؤ دی لاش سر جھولیچ پا کے رننے بھی ہیں مولا سچے مولا فرمایا سچے مولا اے دسو کیا غازی دی لاش سنے ہاں بجیڑے والے غازی دی لاش چاہن گئن غازی دی لاش تے بیٹھے بھی گھاٹیں رننے بھی گھاٹیں ادھی وجہ کیا ہے کیا بیگانی ماں دا پوتر سمجھانا باکر دے بابے ڈھا ہماری یہ تے یمنی جواب جیڑے دیتا نا مولا فرمائندن جیڑے والے میرے بابا غازی بھرا تو پہلے لاشا چاہن گئے نا تے ہر مقتول دی لاش تے بہ کے میرے بابے وین بھی کیتے تے رننا بھی ہے میرے بابے نے علم آئی جو میریاں بہنہ دے خیمیں دا پارا میرا بھرا ڈیندہ پیا ہے جیڑے میرا چاچا جھنے ہیں نا تے میرا بابا جیڑے لاش چاہن گئے تے میرا بابا لحظہ کول بہ کے تے پچھا خیام واللہ ہے کیوں جو میرے بابے نے علم آئی جو میریاں بہنہ دے خیمیں کلے رہ گئے بابا جی میں اتنا آدھا اس لائن ایک ہاتھ وچ علی دی دھی دا برکہ لیا ایک ہاتھ وچ حسین بادشاہ دا سر لیا جیڑی اس عباس دی لاش تے آکے گل کیتی ہے نا جے میں 70 سمجھا لئی تا مکان اس سے تے ہو ویسی جے نیت کیا ہے تا قضا نہ ہو سی یا علمالے دے 2:17 پڑھن لگا آئے چپ کر کے جھن پہ آئے تسیاں بھینی دا پھرا رول گیاں ندھیاں علی چپ کر کے جھن پہ آئے بابا جی 2:17 سنے بھائی جی نیاز مولا 2:17 سنے گا دی دیا آدھا پیا ہک تنویہ شمر نے گال کی تھی تے عباس دی لاش تے آکے ہوئی اٹھی دیکھ غازی میں گنے آیا تیری بھین دی چادر کس اندر سمجھ آئیے نا کس اندر سمجھ آئیے ہوئی اٹھی دیکھ غازی میں گنے آیا تیری بھین دی چادر بابا جی اگلی 70 بھائی جان نیازے مولا
اے ظالمہ دا جڑا تاکو وطن تو گھن آئے جرنیل عباس بنا کے وہ تیریوں سردار کچائی کھڑا دیا زلفاں ویچ ماں حسین دی ہائے قبول ماں حسین دی ہائے قبول تیریوں سردار کچائی کھڑا دیا زلفاں ویچ ہاتھ بھائی جان ڈہا دا دی گزرے یارا دا دی چڑے علی دی دی بھیرا حسین دی الفت دے ور پائن اتھا کھڑی ہے جتا شبیر بھیرا دی لاش 9 حصے تقسیم آئی علی دی دی بھیرا دنا میں حکل ماری ہے کوئی جواب نہیں آیا پنجوائی ہو جی بین کیتا ہے جو ہر ٹکڑے لبائے کا کھے آئے حسین آدھا بہن جو میں جو کل ڈیگر دا کٹھا منتے اتنی ڈھل کیوں لائی گئی جیڑی بہن بھیرانو مجبوری ڈسی ہے بی بی آدھی عباس دا قاتل ساڈے خیمے وچوا بہوں دیر کھلو تاریا او تیرا کن گے ازامن پردے دا میں تھو والو پوچھ دا زہرہ جائیں ہائے کب ماں حسین دی ہائے کب تیرا کن گے ازامن پردے دا میں تھو والو پوچھ دا بابا جان علی دی دھی دی مجبوری سنی بی بی آدھی اکبر دا قاتل آیوں دی ماں دے سامنے بہوں چرتائی حسداریا رو کے آدھی گڑی ہے بھین دی مجبوری سن جدہ لان لگا دور دی تیری دے میں کو قتل تیرا بھولے جدہ لان لگا دور دی تیری دے میں کو قتل تیرا بھولے بابا جان علی دی دی بھیرا حسین دلاج تو فارغ ہو کے اتھا آئیے جتھا فضل دے بابے دلاج ہے غازی دلاج تکبالا چویج کے زمین تے ڈھٹھیے بھیڑ بھیرانو تردہ ڈٹھائے علی دی دی بھیرا لے پاسے وے کے آدھیے تکلیف نہ کرے میں راضیاں بھینی دا کدا ہائے کرلا ہے روک آدھی میں جان دی ہوا تیکو ہر ویلے ساڑھ پر دیا دا زہرہ جائیں ہے قبول فرماؤ علی دی تھی اچھارنی ہے بھیرا باسل پسوے کے آدھی تکلیف نہ کرے میں راضیاں بھینی دا قدار روک آدھی میں جان دی ہاں تیکو ہر ویل ساڑھے پر دیا دا سوال کرا بردا علی دی دھی بھیرا عباس دنا میں حقل جو ماریے کوئی فضل دے بابے جواب دیتا یا کوئی نہ ممبر دی عزت دی قسم ہے غازی دلائے کمڑ لگ پئیے بھیڑا لے پسے وے کیا دا ہکے گال دا جواب دے انج کیوں آئیے او میری لاش ہوتے آنکھے غیرت داس علم روکے آدھائی تیری چادر لا دامل پانداو میرا ہوندہ فضا بابا جان حسین آیا بھرا دلاش تے غازی بھرا دلاش تھا کہ اکبر دے بابے وین کیتا رو گیا دے کھڑے چم ویر دی مس شابیرے آنکھیں تیری موت نے کمرے نے واچو
चुम वीर दे मस शाबीर आखे तेरी मौत ने कमर नेवा छोड़ सारे माता पर क्या दे मस शाबीर आखे तेरी मौत ने कमर नेवा छोड़ चुम वीर खो लख दे ले वेणी आखे तेरी मौत ने कमर नेवा छोड़ हाय चुम वीर दी मस शाबीर आखे तेरी मौत ने कमर नेवा छोड़ चुम वीर दी मस शाबीर आखे तेरी मौत ने कमर नेवा छोड़ तको झड़दा देख के घोड़े तू मस तोरा खा के रवा छोड़ तको झड़दा देख के घोड़े तो मस तोरा खा के रवा छोड़ हुसैन बादशाह फिरा दिला आयत रो के अद तेंडी मौत किता है रान मको ई गाल दा है अरमान मको तेंडी मौत किता है रान मको ई गाल दा है अरमान मको मैं डाडा सोना वसदा मेरी रौनक मत वजा छोड़े मैं डाडा बिस्मिल्लाह करो तेंडी मौत किता है रान मको ई गल दहे अरमान मको मैं डाडा सोना वसदा मेरी रौनक मत वजा छोड़े मैं डाडा सोना वसदा मेरी रौनक मत वजा छोड़ हाय शाह उठिया वीर खुगल ला के टुरिया खाली मशके आलम चा के शाह उठे सारे साथ याद रखा है सारे सीधा पुरसा ए मशक चाके वदा झड़दा सैयद जहाजात पग सर तो हुसैन लहा छोड़े मातम हुसैन मोमिनीन इसी तरह तशरीफ रखें और लंगर हुसैनी कर लें। हाँ 20 मिनट का वक्फा है ठीक इंशाल्लाह दूसरी नशिस्त 3 बजे शुरू